کلا بندہ کم کریندا رہ ویندا، تھک وینی آں۔ میں وی آخر انسان آں، احساس تے اس چیز دا ہے ہی کوئی نہ انہاں نوں۔ اے دس بھئی دوئے دو دو ہوندے نے تے ترے ترے ہوندے نے۔ ہاں، صبح ٹائم نکلنا تے شامی آ گھر وڑنا، کوئی ہوش ہوندا ای؟ نہیں، میں بہہ کے باجرا کٹینا تے توں باہرلے کم کر لا۔ کدی تاں کاوڑ تیری لہہ جاوے ہا نا میرے اتوں۔ معلوم ہوندا باہرلیاں مٹھیاں پٹ کے آیا ایں توں۔ کدے گیا ہویا ایں؟ نکلیا ہویا، ہن پتہ جو ہے سر تے ہے، شادی تے اوہ جیہڑی سر تے آ گئی ہے۔ او نینگر دے مال نال ودا ہے۔ پتہ نہیں، روٹی کھادی آ تے نکلیا ای، مینوں تینوں پتہ ہے۔ او مینوں سدھی گل کائی وی نہیں نہ پیندا۔ ہاں، او تاں انج بن کے نکلدا ہے، معلوم ہوندا بھئی او جیہڑا نا وزیر داخلے دی اوہدے کول سیٹ ہے، ہے نا؟ ہاں۔ ہر ویلے اس آکھیا کالا سوٹ تے اتے جناب او کوٹ، پتہ نہیں او ہن کدوں لے لیا۔ کالی عینک لائی ہوئی تے نکلیا ہویا ہے باہر۔ مینوں اے دس، او بھرا کیہدا اے؟ اے لوڈ کاہے دتے ہوئے؟ جے شروع توں سوٹا میتھوں غلطیاں ہوئیاں۔ ہاں، شروع توں سوٹا رکھیا نا، تاں اج اے تینوں کم نہ ویکھنے۔ اچھا، تے اوہدے پتہ کیتا یا او ککو کفار دا؟ میں گئی آں، او گھر ودا کوئی نہ، اوہدی سواݨی پئی آہندی اے، کدائیں باہر نکلیا، کدائیں کم دے معاملے چ۔ تے واجد مسلی؟ اوہدا ہی کوئی پتہ نہیں۔ اوہدے سواݨی تاں او مڈھوں اس آکھیا، او جیہڑی سمرن اے۔ ہاں۔ او مڈھوں اس آکھیا بھائی اسی دیگا، اسی دالاں مڈھوں دیندی نہیں پئی۔ تینوں اے پتہ ہے بھئی غریبی ہوندی ہے، او تے رب دے وسی ہے، ٹھیک ہے نا؟ بندے اپنے او نہیں بھلدے۔ تے جس ویلے دھند پوندی، اس ویلے کڈھ کڈھ کے توں اینوں دانے اس ملک نوں دیندی۔ اج کم دی سانوں ضرورت ہے تاں ودے نخرے کریندے، کیوں؟ اے خدا دا واسطہ ای، اے فخر غرور چھڈ دے۔ اللہ پتہ کیہڑے کماں چ راضی ہو۔ چلو ہن ہکلی اے کر کے تے آؤ مٹی گن نوں۔ اللہ نوں راضی کر تے کر لیندیاں آپ ہو۔ تے جس ویلے آویں اس ویلے مین کے مڑ دے چھڈیں۔ اللہ نوں تاں خوش کر نا۔ جے میں کرنا ہوئے تے کر ہی لیساں، پر جینوں کم اکھیندا، انہاں نوں پیار نال اکھیندا ہے۔ اگر توں انہاں نال آکڑ کریسیں، انہاں تینوں اگے پتہ واجد ہن جا کے پیراں تے ڈھے جاواں، پیراں تے ڈھے جاواں۔ ہاں، پیراں تے۔ میں تاں دوپہر ہی نہیں جاندا بھئی اس ویلے انہاں نوں کاوڑ چڑھی ہوئی ہوندی ہے۔ میں تاں یا ساجرے جانا تے یا شامی جانا۔ انہاں دا تاں چلو دوپہراں the time ہے، تیرا تاں ہر ٹائم۔ ہن سنیہا گھلیا آ سمرن نال؟ میں گھلیا آ، کھا گھلیا آ۔ چلو انہاں نوں آکھ بھئی دے ہیں کوئی نہ، میں وسیم دا پتہ کر لواں۔ تے جے سمرن آوے تاں انہوں آکھ میری بہن آ، گارا گورا بنواؤ تے ساتھ سائیں نوں وی تے ککو نوں وی میں سدینا۔ ہن وسیم در ویندا پیاں، اج ہٹم سے۔ ہیں؟ جیہڑے پاسے ونجے، 3 3 4 4 گھنٹے لا۔ میں تاں ہن کوئی دربار جڑدا بنا۔ جے سن لے نا میری او فقیر ہو، ہاں۔ تے میں تاں اس تے منت منوں ہاں بھئی میں آواں تے یا توں کوئی نہ ہوویں تے جے باہر جاواں تے یا میں کوئی نہ ہوواں۔ ترٹ مرے توں مگروں لہہ پراں، ایڈا توں تنگ ہویا ودا ہے تاں۔ اپنے کرتوتاں توں آپ تنگ ہویا ودا ای، چٹ ہووے شالا۔ ہیں؟ کدے جاؤں ککو بھرا؟ توں کدے جاؤں ہے؟ آ تلو دے بھرا دی شادی کھڑکے کھلوتے۔ تے سدایا سنیہا گھلیا، رن دسیا ساجرے۔ مینوں وی اسے سدایا ہویا ہے۔ موڑ۔ آ جاندا پیا اودے ہی ہاں۔ گھر ویلے بہہ بہہ کے تھک گیا سے۔ تے ہاں ہن جی روٹی کھانی روپیہ کوئی نہ۔ چلو دو چار۔ کوئی آر ہی کوئی نہیں۔ پہلے گل متھ لینی۔ جٹے پچھوں سدیندا مسلی، او کوئی نہیں سدی من۔ اے حالات ویہندا پیا، کتی سکھ سڑ گئی ہے۔ اے شکر ہے شادڑی آ گئی ہے۔ چار دے کٹا پل دے تے فٹ ہوئی ساں۔ کٹا جتنا وی پیر رہا نا، اے تیری ہڈی ہے ایویں۔ گل تے تیری وی صحیح ہے، میرا پیو وی ایویں دا۔ اے تیرا کھاد حرام ہے۔ میں چار دن کھا لواں نا، ٹھک جاندا۔ مڑ سوانیاں ہوئیاں ترائے، اپڑدا نہیں، پورا ہی نہیں مکدا۔ تے توں ایہی کم کر کے دو سوانیاں لکھ چھڈ، یا ہک مہینے دے منج۔ ہن انہاں نوں کیہڑے سکول گھتاں بھئی لکھ پڑھ لویں؟ یار، اے ترائے نوں، ہک نوں طلاق چا دے، او میرے ال آ جاسی۔ اے کوئی کدے گل چھڈ۔ ہلکا ہے، توں تاں ہک جوگا وی نوں، ملک پیا وسیندا ای اگلے وی۔ یا بے ایمان۔ بھائی جان، تسی ٹینشن کیوں لیندے ہو؟ ساڈی برادری اچ اج تائیں کدی کسے مرغا دتا ہی ہے بھائی؟ بھائی جان، کٹا ہوسی۔ ٹینشن کیوں لیندے ہو؟ جس ویلے تسی شادی تے آیا ہے نا، تہانوں پتہ لگسی کہ ہک واری بھرا دی شادی تے گئے ہیں۔ تے برات بھائی جان جہاز تے جاسی۔ بھلا کیہڑا جہاز؟ بھائی، میں تہانوں ٹھہر کے کال کردا۔ بھلا کیہڑے جہاز تے برات لے جاؤں اے؟ نشئیاں تے لے کے جاؤں اے کہ دوئے تے؟ دوئے جہاز تے گل ہاں، بڑیاں کمائیاں تیریاں میں جوڑ جوڑ کے رکھیاں ہوئیاں نیں، جے نہ برات میں جہاز تے لے کے جاواں۔ تے کینوں پینا کٹا دیونا اے؟ بیلی ہن، چھوہر پئے آہندن مڑ شادی تے آوی۔ کی انہاں اگے کٹا قربانی تے کھادا، قربانی دا گوشت وڈا کھادا نے۔ بھلا اے دوویں جو اپنے کٹے کھلے نو۔ اچھا۔ اے چا کرساں، ہک نال وچھا جیڑا کھلوئے، او چا کرساں۔ صحیح ہے۔ تے اس توں بعد، شادی توں بعد اسی سمانے میں روز بساں پیندے بساں۔ تو تاں دھندا کوئی نہیں کرنا۔ خدا دا ناں ہے، کسے نوں سدھا لاں دے چھڈ۔ وگ جا، ٹینٹ والے کول جا۔ ہاں۔ تے اوتھے سامان میں لکھوا آیا ہوں۔ ہن میں تاں حیران ہویا کھلا اس گلوں۔ بھئی آہ نال والے شریکڑیاں شادی کیتی ہے، 3 کلیاں ٹینٹ لگا۔ ہن اسی کتنے کلیاں لائیے؟ 6 کلے تاں والا ہونا چاہیدا، ہک واری پتہ لگے۔ توں انج کر، لکڑ دے 6 کلے بنوا لے، ہک اس نکر تے، ہک اس نکر تے، ہک اس نکر تے، تے وچ کنال دے وچ ٹینٹ لا لا۔ جے کوئی پچھے تاں کہ 6 کلیاں ساڈا ٹینٹ لگا۔ اے دسو، میری شادی کیہڑا نت نت ہونی، ہکے ویری ہونی۔ ہاں، دوئے تاں اسی نت پئے پرنینے آں تے تیری ہکے واری ہوندی پئی۔ والا کہیں دو او جیہڑے دو دو واری پرنے ہوئے نیں، او کتیاں دی لک وچ لکدے پئے نیں۔ تے انہاں توں پچھ زندگی کیڈی اوکھی ہو جاندی۔ جیہڑے واجو مسلی ہے۔ ہاں۔ او سی تے دو ترائے کیتے۔ تے او کیہڑی اس آکھیا، ہن اس آکھیا بھئی، او وی آئی بھوگدا پیا۔ اس توں پچھ غریب توں۔ اوئے، بہوں دوئی سوانی مریندی، بہوں سبالا۔ آئے تے، آئے تے۔ ہیں؟ اچھا، ہن میری گل سن، جا ٹینٹ والے کول، اوتھے سامان سارا میں لکھوا آیا۔ اونوں آکھ بھئی سانوں سارا سامان نواں دیونا ای، 0 میٹر۔ تے گلوکار وی سدیندا پیاں۔ گلوکار کیہڑا سدیندا پیا؟ ہیں؟ او یار، اجے نہیں گانا آکھیا، نہ اوئے نہ، کدی سوچیں وی نہ۔ اونوں بالا نہیں، کسے ہور نوں نہ سدے۔ نہیں تے میرا کی نہ کھواندا؟ مجاہد نوں سدینے آں۔ چلو، مجاہد نوں سد لا۔ تے نال نہ پنج ست کنجریاں تے خسرے شسرے سد لا، کیونکہ ٹور علاقے چ بن جاوے۔ ہک واری ملو۔ اس آکھیا جھگی دی رڑی نکل جاوے، ٹور چنگی بن جاوے۔ جیہڑیاں دو مجھیں کھلیاں تڑک چھڑساں بالا۔ صحیح ہے۔ جیہڑے نال شادی کیتی ہے، جنہاں دی گل کردا پیاں، ہاں۔ انہاں نوں بھرا انجے چا مچکا کے سارے خرچے کروائے نیں، اس آکھیا جی نیوندر تے پیسے اکٹھے ہونے تے نیوندر توں دیندے رہساں۔ او انہاں جو نیوندر کسے نوں گھتی ہوئی کائی نہ۔ او نہیں۔ 9 لاکھ شادی تے لگا ہے تے 1.5 لاکھ روپیہ نیوندر ہوئی ہے۔ مڑ۔ والا جیہڑے میرے بیلی آونے نا، ہاں۔ 10,000، 20,000 توں گھٹ کسے نیوندر کائے نہیں۔ نقلی گھتنے نے کہ اصلی؟ اصلی بالا، نقلی۔ ویکھ لئیں، میرے روح نوں دھکا نہ لگے۔ بالا، جس لے نچن والے اینج اینج والے آئے نا۔ ہن مینوں انہاں دی تاں لوڑ ہی کوئی نہیں، توں ہی نچدا رہو۔ بالا، میری شادی ہے جے، تیری شادی تے کیویں نچیا میں؟ اچھا، اور باجیا گوشت والے ول وی جاونا ہے گا۔ میں ادے واگ جانا۔ شادی دی ہک واری ٹور بالا بناونی ہے، پتہ لگے بھئی تلو دا بھرا پرنیا ہے۔ اللہ بھرجائی پچھی نا۔ ہاں۔ بھئی گوشت کی دیو؟ اونوں آکھیں میں مرغے دی گل ہی کیتی ہے، مڑ او نہ ہوئے کٹے دی گل ہوئے تے آکھنا بلکہ میریاں تے بھراواں شادی کیتی ہے تے او نال تے اس جیہڑا ہے، انہاں نوں آکھیا بلائلر دیو تے ہن ایہدے کٹے پیا دیندا ہے، اپنا ناں اچا کرو نا۔ نہیں بالا، کٹا، کسٹر، سلونے چول تے نال مچھی۔ صحیح ہے۔ سائے کھانے دیساں۔ نہیں، ہاں۔ ہک واری چس بن جاوے۔ چس بن جا۔ میری بھین جلدی آ۔ نی ٹری ہوئی تے ہاں بھینو۔ سمرن۔ کیڈی ترکھی ٹراں۔ مینوں اے دس، ہاں۔ اے توں چوکھے دیہاڑے رہ گئے۔ بھالی گھر دے کم او کرنے پوندے ہن۔ کر کے میں ہن سارے گھر دا بھانڈا ٹھنڈر، کپڑا صفائی کر کے اور ٹری۔ پتہ میں تینوں کیوں سدیا؟ ہاں۔ اسے واسطے آکھیا بھئی لیمبیاں شیمبیاں کروا لا، مکا لا کم۔ او جاسے لیمبیاں ڈھل کو نہیں لگدی، بھئی شکر ہے تیرا دیر پرنیندا پیا۔ بہوں لامے اوہدے آندے آن، بہوں لامے آندے آن۔ ہر اے دسو، اے ماواں دھیاں رل کے سنارے کول گئیاں؟ کیوں؟ کے ہویا ہے؟ ہن جے تے دسو۔ ہاں۔ انہاں نال جو گل آ بھئی 1.5 تولے دے کانٹے پاونے نو، تسی 3 تولے دے کانٹے آکھ کے آ گئی ہو تے نال کنگن وی آکھ کے آ گئی ہو۔ کیوں؟ اے عزت ہے اپنی۔ او عزت ہے، میرا نک کونج اساں کیا وڈھ چھڈیا نے۔ ہن جے پیسہ کول کوئی نہ ہوئے تاں میں کدوں چاواں او؟ بس ہن توں کے آکھ کے آیا؟ میں کی آکھ کے آیا؟ میں آکھیا میرے گھر دی تے ذہنی توازن نہ سہی۔ توں اے رہن دے تے 1.5 تولے دے بنا۔ او بڑی کجھ میرے ولوں وی ویکھ لا۔ ہاں۔ او اے تو ودا لوکاں دا ہیلی کاپٹر تے جان جمدی پئی ہے، میری جہاز تے جان جمدی پئی ہے۔ انجے پھڑو تیرا دیر ہے۔ پتر تیرا روندا پیا وے۔ رووے پیا جھٹ، کجھ وی نہیں ہوندا۔ تیری مالش کوئی نہ کیتی؟ بڑا تنگ کر چھڈیا نے۔ ہاں؟ او تیرا سائیں کدے؟ میرا سائیں نکلیا ہویا۔ او کدے مداں چھکیندا ودا ہوسی۔ اپیڑے آندا میرا بھرا، تھوڑے صبر کر۔ سائیں نوں کجھ سمجھا۔ ہاں۔ ہن تاں دنیا چند تے اپڑ گئی ہے، بدل گئی ہے دنیا۔ ہاں۔ او اجے ودوندا ہے، موئے ڈنگراں ٹھواندراں چھکدا۔ او سی تھائی دا، تھائی دا۔ اے چھج بنیندے ہو یا کھاندا ہے؟ وے میرا بھرا، نہ او چند تے ہے تے نہ او جاونا۔ اے خدا دا واسطہ ای سانوں نہ تے نال مطلب اے کم کرواونا، نہ انہاں نوں ایہو جی گل کیتی۔ او ڈنگی سدھی تاں آکھنی ہے، شدی لوکاں دی پرنی کے آئی ہوئی ہے، اے وی رل گئی ہے۔ کوئی نہیں میرا بھرا، میں یقین کر، جس ویلے دوویں ٹرے ہوئے ہو نا، دوویں جس ویلے ٹرے ہوئے ہو نا، ہاں۔ معلوم ہی نہیں ہوندا بھئی توں انہاں دے وچوں ہے۔ میرا بھرا، ہن وقت جو ہن ہو جو گئی شادی، ہن میں گزارا تے کرنا ہی ہے۔ تیری میرے بھرا کیہڑی گل ہے؟ چھوڑ، چال روندا پیا۔ مکھیاں نوں کھا گئی، جلدی اچا کے لایا۔ ہن اے کر۔ ہاں۔ آ ویندی پئی۔ میرے انہاں بدھیاں ہتھاں لو ویکھ۔ ہاں۔ ہن بھرا نوں فون نہ کیتی کھلی ہوویں، بھئی اوراں باجیا توں رن دی کسر میری او کڈھ چھڈ۔ ہاں۔ نہیں، ماشاءاللہ، پتر تیرا جیہڑا ہے نا، پیو تے کوئی نہیں گیا، سوہنا ہے۔ شکر ہے پیو تے نہیں گیا، نہیں تے اس وی آکھنا، اچھا، پروں آیو کئی، تے پہلے مینوں گارا بناون دے۔ میرا بھرا بس کر، میرے گھر والے دی اتنیاں نقلاں نہ کر، مینوں بہت پیار ہے۔ اچھا، میں جاندا پیا۔ میری ڈولی پٹولی، میری ڈولی نی، ہتھ ویکھ، ہتھ ویکھ۔ سامان سارا دیگاں دا لکھوا لیا واں۔ تے او کی ورق سوئی جئی سدیندی او، کی سدیندی او؟ وری سوئی ہوندی ہے۔ ہیں؟ وری وری ہوندی میرا بھرا، کپڑا، جتی۔ ابا دسیندا بھئی جدوں ساڈی شادی ہوئی آ نا، اے سوئیاں شوئیاں دے پٹا کی کئی نا۔ وے او دور ہور ہائی۔ ہاں۔ ہاں، اس ٹائم ہک لوٹا، ہک مصلی، ہک جھاڑو دیندے آ۔ سامان، جتیاں، کوئی ایہو جیہا۔ تے ایتھے اونوں اساں کوئی میک اپ شیک اپ کرن دینا، آمدی نوں میں پٹھیاں تے لا دینا۔ وے میرا بھرا، اے تے حق ہے تے رسم ہے تے ہور کیہڑی کیہڑی شے ہوندی ہے؟ تیرے ایہے کم رہے نا، تو بھرا دا گھر وسا لیا۔ اپنا وسائی بیٹھا نا، ہیں؟ جیویں وی اوکھاں سوکھاں وسائی بیٹھا نا، اوہدا وی وسا لیساں۔ اس کوئی نوں وساونا۔ کیوں؟ تیرا بھرا کمینہ ہے نا تے بے دانت ہے، تے جیہڑیاں اوہدیاں عادتاں ہے، اوہ تے سوانی۔ تہاڈے منہ دی نکلی ہوئی گل، جیہڑے مصلی ہو نا، تہاڈے منہ چوں نکلی ہوئی گل ہو جاندی ہے پوری۔ تے گلاں ہوش نال کر۔ میں ہوش نال ہی کر۔ سگناں دے دیہاڑے نوں۔ ہوندی او حق سچ دی میں تے کردی ہاں۔ پنجیری دا انج کرو۔ تیرا جیہڑا بھرا ہے نا، سامان دس میں لے آواں۔ چلو میں تینوں دسنی، او گراں دا بڑا پکا ای، اس اپنی سوانی نال پیار رکھنا ای۔ ہاں، او سانوں کسے نوں کوئی گل نہیں کرن دیونی۔ ٹھیک آ۔ تے او گراں دا پکا ہے تے توں گراں دی کچی آئیں۔ پہلے دن پرنی کے آئی آئیں تے میں بیٹھا ہوں دادکیاں دے کول تے باہروں سد لیا، یا مینوں ہور آویں نا اگے نوں، ہن تائیں دادکیاں دے وچ رہیا، ایتھے میرے کول بہو۔ انجے ہر کوئی سیاݨا ہوندا ای۔ تو اے تائیں میں مینوں لتر تھلے رکھیا ہویا، تیری جتنی مرضی کر لواں، کدی تیری پھپھی کن مجھیا بیٹھا نا، پھپھی تیری بوہے تے آ۔ تے خاندان برادری چھڈ دیواں؟ اے میرا بھرا شادی والا گھر ہے۔ اک تینوں پھد لواں تے باقی ہر شے جاندی کراں۔ تے توں مگروں لا، اسی آپے کر لیساں اے رشتہ۔ چھڈ چھوڑ۔ تینوں چھڈ دیواں؟ رشتہ کر، مینوں چھڈ ونج۔ ہن چپ کر، میں نائی ول پیا جانا۔ تے او کوئی باہر آوے نا تے او چھوہر مصلی تے نہ گارا بناؤ۔ اگے برادری تیری ستی موئی ہوئی آئی، تے ہن ساری جاگ گئی ہے، تیرے وی راگ ہن جاگ گئے، ترٹ مویا۔ اگے برادری کتھے آئی؟ ایڈا چنگا تیرا برادری والے ہونا، تینوں رشتہ تے دیونا۔ تیرا اے بولنا فضول ہے، او تے نکل گیا، ہن اتھے بہہ کے ویہلی چیکدی پئی چھاں دی ٹولی۔ باتی تینوں ماہ نور جھلی آئی، ماہ نور نوں پرنا کے لایا آندا یا ککھ نہ روی۔ دل تے میرا ایویں آندا پیا ہے، جیہڑے دھی دیندے پین نا، انہاں دے گھر سنیہا گھلاں وی انہاں نوں دیوو ہی نہ۔ بیڑا بڈھی، اے بستی اپنی اے، سارا مکالا تے ایتھے آ وینا کہ اے نہیں ہوون دیندی پئی، ہر کسے ایہو گلاں کرنی۔ اے دس بھئی، اگے کیہڑی اس گھر وچ میری عزت اے؟ ہیں؟ میں تاں کوڑیاں والے سپ لیندی پئی آں۔ ہن تیری عزت دا پتہ لگنا جس ٹائم تیری دیورانی آ گئی۔ ہن نا ہتھ وچ رکھی، اپنا اس تے رعب جماویں۔ ہلا، اس بیچاری دا کیہڑا قصور ہے؟ او تے سمانی ہوسی، ہیں؟ نہیں، بیچاریاں ہی راند تے راند دی دشمن ہوندی ہے، توں اس گل نوں نہ سمجھدی۔ چل آ چلیے، کم کریے نا۔ میں نا اپنا ایتھے رعب جماواں۔ ٹھیک لو، اینوں پی گھڈ کے نا وچ جھوٹے دے، سام ویسی تے اٹھی برتن دھو، جلدی کر۔ میں ویندی پئی آں اودے۔ کم کر لواں۔ ہاں، توں جھٹ آرام کر چے۔ مٹھی مٹھی اک واری ہچ کے وکھاویں، اک واری ہچ کے وکھاویں۔ چل آ چلیے۔ اور آ جا بڑیا واجد ہو۔ نک پتلا تے اکھ تلوار، وے قد اوہدا چھوٹا جیہا۔ اگا۔ ذہن توں لہہ گیا۔ اک منٹ۔ بھوں دی تھبی اک ہور لئی آ، بھوں تھوڑا ہی۔ میں کو باہر آ، مینوں پتہ ہے، ڈھے نہ جاوے۔ تیریاں پیاں مہندیاں۔ او یار، انہاں سانوں ونگار تے سدیا ہویا ہے، مڑ بندہ ایندا کم کرے۔ نہیں، سائیاں نال انہاں دے کتے وڈھیک نے۔ جس لے انہاں نے گل کیتی، او میں گھروں چا لیا۔ او میں اکلا کتا نہیں، میرے نال توں وی۔ میں کتا نوں، گل سن۔ انہاں جتنا سائیاں بھوں لیا دتا، میں تاں اتنا رلاونا۔ ہلا رلا تے گارا سوہنا کر کے بناویں بریک۔ بھوں نہیں دکھ، بڑی پئی آمدی اج تاں۔ اج کٹا ہے، کٹا اج میں۔ ہاں، رنگ دا۔ ہاں؟ رنگ دا۔ گل سن، وڈی بوٹی آئی تے توں کھاویں، ہڈی آلی رسنے آلی میں کھاونی۔ او مڑو او جیہڑی کہ میری گل کی۔ او ماہ نور، انج کریں بھئی زردہ رنگ جیہڑا ہے نا، او پے۔ ہاں۔ ہاں، او انج کرو بھئی زردہ وی تھوڑا جیہا بنا دے تے بوٹی جیہڑی ہے او نکی رکھیں۔ اچھا۔ ہاں، سوہنا کر کے پکا۔ ہیلو۔ اور گل سنے۔ اے اجے تے یار، اپنا گارا ہی کوئی نہیں بنایا ہن۔ مشیناں نوں لائی ہوئیاں، بندے لگے ہوئے نیں۔ اے دسو۔ اے 10 لاکھ کوئی نہیں لینے۔ تے اج ٹائم تاں آوے لگ۔ تے کرنا نے تاں اگلا ٹائم آونا ہے نا۔ اے دعا پیپ بالٹیاں نال بناونی گھانی۔ تسی گھانی تاں بناؤ، پانی دا وی کر لینے آں۔ اچھا، کوکو، اے کم کرنا ای۔ میرے ال منہ کر کے میری گل مکی ہے۔ ہلے ایندی پہلے سن لے۔ دس۔ اچھا، کر لاں، او دیکھا۔ ایہہ گل کروں۔ بھائی، انہاں دا منہ وی مٹھا کراواں نورو۔ کھنڈ نہ ہووے۔ کھنڈ کے ہونے؟ نہ، دیسی گھیو۔ پرانا گڑ نہیں پیا ہویا، او پھر ہی لئی آ۔ اوہی تاں توں بڑا ڈامری بنیندا ونا، سارے شہر چ ہوک پئی کھلوتی وے، شادی چنگی پئے کریندن۔ تے مڑ پر کھنڈ بارے یا رس گلے منگا۔ اتھوں 2 کلو کھنڈ بارے منگوا۔ اچھا چلو، میں لے آونی آں۔ ہاں۔ جلدی کرو میرا بھرا، جلدی کرو۔ مسلی۔ اس اپنی عادت کوئی نہیں جاؤ۔ اے جیہڑی ہے نا گل۔ او نہیں۔ اے نہیں کرنا۔ اوئے شادی والے گھر ایتھے لاشاں نہ وچھا۔ اے نہیں کرنا۔ یار، کام کرا مرد۔ میں نہیں کام کرنا۔ آ مسلی شسلی جٹے پچھوں سے۔ نہیں، نہیں۔ ملک صاحب۔ رانا صاحب، رانا صاحب، تسی کام کرو۔ مہربانی۔ ہلے دس تو بھائی، اوہی لیمبی کرنی۔ آ لیمب کے ایں توڑ تائیں لایا آونا نے۔ آ چونترا بناونا ای سارا۔ مائی ہن اگاں روٹی پکا۔ چلئی وی آ کھاوݨ دی۔ ہن ایہہ کم کرو۔ ہاں۔ سوہنی ٹرالی مٹی دی۔ اللہ نصیب کرے سائیاں نوں۔ ہاں۔ ٹرالی مٹی دی مڑ ہور سٹا۔ چلو ہور ٹرالی مٹی دی سٹائی نا۔ ہلے دس تو بھائی۔ سمرو نہ آئی؟ ہیں؟ سمرو۔ ودی ہے۔ ݙسیندی کوئی نہیں پئی، ہنیرا۔ او سمرن۔ نہ سدو پمدی آئی۔ او ملکانی، اور آ اک واری۔ ہاں، ایں عزت نال سدو تے عزت نال سدیو۔ ہاں جی بھائی۔ تینوں بھرا سدیا، سدیا۔ تینوں سدیا جے سدیا۔ سدیا میں۔ تے آواز کیوں نہیں دتی ہے؟ اوئے گارا بنا، گارا۔ کی توں تاں میں سدیا، کی آکھنا ہے؟ بول ہن۔ او میری بہن۔ ٹنگ تھوڑی جی لا کے تے بھائی تیلا کو لون دا چا سٹ۔ تیلا ہی صرف لون دا، بہوں لسی تمی تے چار گلاس پیتی کھلا۔ اس ماتے تے لسی جو لکھی ہے تے مڑ لسی رڑکݨ۔ اگے وی تیری قسمت وچ کیہڑی وی کوئی ہور شے لسی آ جیہڑا ہن شروع سوئی نہ پھسا میں۔ پہلے مینوں اس گل دا جواب دے، جیلے وقت میں نال سوئی توں پھسائی ودی ہونا کہ میں تیرے نال سوئی پھسائی ودی ہونی آں؟ کوڑیاں گلاں توں کرے نا، میں تیرے نال نہیں منہ کرن دی۔ کوڑے بندے متھے لگن تے کوڑیاں ہی منہ چوں نکلن۔ اپنے آپ نوں ویکھ تے میں نوں ویکھ۔ مینوں اماں نکے ہوندے چن سدیندی آ یا چن۔ کالا چن، کالا چن۔ میری گل سن۔ چن سدیندی۔ کہ توں کیوں میرے نال سوئی پھسائی ودا ہونا؟ 24 گھنٹے تینوں اگ لگی رہندی ہے۔ او کانگ تے تھوڑے جے تے لون آکھیا، پرائے گھروں لیاوݨ لگیا میں، تیرا ڈھڈ اچ ڈاہ پئی اٹھے۔ میرے ڈھڈ اچ ڈاہ نہیں اٹھیندی، جیلے توں پرائیاں شئیاں ویکھ لے، تیرے منہ چ پانی تھو وگدا ہے۔ یار، تے راس نہیں آندی گھر دی پکی ہوئی۔ اچھا، میری گل سنے نا۔ کی مسئلہ ہے تینوں؟ میں گل اپنے گھر والے نال کریندی پئی، توں میرے نال کی گل کرنی؟ جیڑھی اگلی آ نا، ہاں۔ اگوں بولی وی کدی نہ۔ مینوں پتہ ہے۔ او میری بہن، گل تاں سن، او میری بہن، گل۔ منہ اوہدا سیتا ہویا ہوندا، منہ تے ٹیپ لگی ہوئی آ نا۔ حیا کریندے۔ گل تاں سن، ہاں، گل سن۔ بول توں۔ او جی نا، حور دے نال لنگور۔ ایہو گل ہے۔ ایندے منہ سجدی نوں۔ ہاں۔ لنگور ہی تے میرے متھے لگے آ۔ پرائے مرد نوں منہ پلیندی ہے تے میرا بھرا ہے، سمجھ آئی؟ میں منہ کوئی نہیں پلیندی پئی۔ توں میرے نال کیڈی کوڑی گل کیتی ہے۔ اے دسو، بھئی جس لگے نکلی ہے ماں نور، او اصل کیڈا پہلے ٹور کیڈی سوہنی ہے۔ ٹور، ٹور، کوئی گل نہیں وی کرن۔ آکھے ٹور کیڈی سوہنی ہے۔ اپنی اوہدی ٹور تے، اوہدی ٹور تے، تیری گل کیتی، خوش ہویا۔ تیری گل۔ میں تے توں مینوں سدیا تے میں آئی ہاں، میری ٹور توں کس ٹائم دیکھ لے، میری ٹور توں 5 سال توں ویہندا پیا۔ پانی لے کے آ۔ او سب توں میری ٹور توں نہ صدقے گیا تے اوہدی ٹور توں توں صدقے گیا۔ او بہن نہیں تیری، بہناں نہ اکھیندا کہ تیری ٹور توں میں اوئے تلو دی بہن ہے۔ تلو دی رن نہیں۔ او تلو دی۔ تیری او بہن ہے، نمونے، نمونے تیری او بہن ہے۔ لڑ لو، لڑ لو جی، لڑ لو، میں پانی وچ پا جا۔ جلدی آوا۔ اوئے، اساں ٹاپے تے لاؤ۔ گل سن میری، اگر نا منہ سنبھال کے تیرا ودا وچ اکھی بند کر کے، سمجھ آئی ہے؟ او میری بہن جی۔ او لکھیا نہ دیونا پے، منہ وی بند کراں تے اکھی وی میں تیرا لکھیا دیونا ہے۔ پیر تے اگے کہی لگی پئی، ایدوں ویکھے نا۔ تے کہی تیریاں نیتاں توں لگی ہے، نیت صاف ہووے تے سٹ نہیں لگدی۔ سوہنی نیت آلی جھلی آ مینوں بھائی۔ منہ نا اپنا بند رکھ، سمجھ آئی؟ منہ بند رکھ اپنا۔ کوڑا نمونہ نہ ہووے۔ اتنی نہ کراں آم نا، اے جاندی نا۔ چنگا کیتا جیڑھا پہلے لیٹ رکھی ہے۔ ہاں۔ کتھے اپڑے ہو؟ ہاں؟ روٹی میں تاں نا کھا لو۔ ہیں؟ روٹی تیار ہے، روٹی کھا لو۔ جس ویلے ساڈا دل کیتا نا ہو جاسی۔ آ جیڑھی اتوں ڈیمری بناونی نا جھٹے پچھوں کی کیتا نے کتھے اپڑے۔ اے گل پہ کرنی۔ او ملک جی، روٹی واسطے نہیں، میں جاندا پیا گاں۔ روٹی واسطے آکھیا، عزت نال آندے پئے آں تے سندا ہی مٹو تینوں پیا۔ آئی آ روٹی۔ کھا لینا وچ کیڑھا۔ پیار نال ہن آکھے تاں نہ کھاویے تے تاں۔ ایڈی سوہنی روٹی اساں پراہنیاں واسطے پکائی ہے۔ اک واری تسی روٹی تے تے جاؤ، جیڑھیاں تہاڈے دل وچ ہن نا بھئی کشبواں بڑیاں پئی اٹھیندیاں، تے کٹے ہوسن تے بکرے، میں ساریاں سنیاں۔ جیڑھے او بکرے تے کٹے تے زردہ بنوایا، او میں بنوایا پراہنیاں کان۔ تہانوں تے میں کھوائیساں آلو تے گاجراں۔ بھرجائی۔ جی بھائی۔ بھائیا تاں نہیں نا کدے ودا ایتھے؟ نہیں، او تاں کدائیں نکلیا ہویا، میرے خیال چاولاں دا پتہ کرن گیا ہئی۔ کال کیتی اودوں میرے ساہوریاں۔ او کی آہندے نے؟ اکھے سونا تساں 3 تولے آکھیا تے ہن 1.5 تولہ کرا چھوڑے نے۔ انہاں کدے جا کے سنارے کولوں پتہ کیتا۔ اچھا۔ تے سنارے آکھیا او تاں 1.5 تولہ کرا گئے نے۔ توں گئی ہے یا بھائیا گیا؟ میں ہن تینوں صحیح حقیقت دساں، میں 3 تولے ہی کرا آئی آں۔ تیرا بھرا ونج کے 1.5 تولہ کرا آیا، او آہندا ہے بھئی پیسے نہ ہوسن، وت میں کیویں چیساں؟ بھالی، 1.5 تولے نال کی مر جاونا سے؟ ہن او ایویں کسے شریک نوں گال کریسن بھئی 1.5 تولہ گھٹا چھوڑیا انہیں۔ تے کوئی ہور ہی سامان دا رولا پئے پیندے ہن۔ میرا بچہ، تینوں پتہ ہے بھئی میں تینوں نہیں اوہدے اگوں کوئی گل کریندی، او جیڑھی دل اوہدا کرے نا، او اوہا گل منویندا ہے۔ او اگوں جھڑک لیندا ہے منہ۔ او آہندا جیڑھی گل میں کرنی ہے تاں میں کرنی ہے، تساں کوئی نہ بولو وچ۔ میں تاں آہنا اے سوانی میں ڈھے جاوے نا۔ ہاں۔ تے میں تاں اپنے گردے ہی ویچن واسطے تیار ہاں۔ اے کملا، ایہو جی گلاں نہیں کریندی۔ اللہ پاک تہاڈی جوڑی سلامت رکھے، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ میری تاں ایہا دعا ہے۔ میں تاں آپ اے آہندی ہاں بھئی وسیم دی جتھے پسند ہے، وسیم نوں توں مل ونجے۔ بھالی، مڑ ہن اے کوئی سونے دی گل۔ تے وسیم، دوئی گل، میں گل کرنا تاں نہ چاہندی، پر میں اج کریندی پئی آں، اتھے ہور کوئی نہیں سندا پیا۔ بھرجائی ہے وڈی، توں کر جیڑھی گل توں ہی کرنی ہے بھرجائی۔ گل اے ہے کہ جدوں سوانیاں آ جاون نا، تے او رنگ ہور ہو ویندے، بندہ اپنیاں نوں بھل ویندا، بھیناں بھراواں والے رشتے ختم ہو جاندے نے۔ تے کل نوں نا اگر تیری سوانی آ جاندی ہے نا، تے اسی سوانی مرو تینوں سد ماریے تے توں سانوں سد ہی نہ دیویں۔ بھرجائی، اے اج گل سوچیے، مڑ کدی سوچیں وی نہ۔ توں مینوں نا اپنا پتر بنا کے پالیا تے تیرے ہتھاں دیاں کھادیاں نا۔ تے او میرا وڈا بھرا ہے تے میرا پیواں دی جگہ ہے۔ تے توں میری ماں ہے۔ اے کدی مڑ ہی نہ سوچیں کدی، میں تاں اے سوچ ہی نہیں سکدا۔ بھاویں او سونے دی وی بن جاوے نا، جتھے توں ہے تے جتھے بھرا تلو ہے نا، اتھے کوئی وی نہیں مینوں آ سکدا۔ چلو ٹھیک ہے، گھر چل، روٹی پکی پئی، روٹی کھا لے تے میں آمدی پئی آں، کپڑیاں نوں پٹھا سدھا کرن آئی آں، چلو کوئی ہوا لگ جاوے، سک جاواں۔ انہاں دی بھالی، توں بیڑی بوڑ اور باجے توں گھر۔ میں آندی پئی۔ تے گارا لیندے پئے نہیں کوئی؟ بنیندے ودے ہن۔ چل۔ پر جلدی جلدی کیویں گارا لگدا نا تے دیہاڑا آمدا نا۔ اور تیز بھئی، جلدی جلدی میری شادی ہو جاوے۔ چل میں آندی پئی آں، چل میرے۔ اللہ ٹھیک ہے، میں مڑ جاندا پیا اور جلدی آویں۔ اللہ کرے تے وسیم ایویں گل ہی ہووے جویں توں آہندا پیا ایں۔ کدی بدلے نہ۔ ودے او ککو؟ ہاں، ودے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کال کر چھڈیا۔ کال میں کر کر کے تھکا، مڑ تساں فون تے چاونا کوئی نہ ہوندے۔ تالا لگا ہویا، موبائل اندر پیا۔ ہاں، تیرا جدوں وی فون یا گھر دی چایا تے یا گھرے پیا ہویا۔ اچھا، اے دسو بھئی ککو، تینوں پتہ وی ہے بھئی دیہاڑے اتوں رہ گئے ترائے جھگے دے وچوں۔ بخار ہو گیا یار۔ بخار یار، مہربانی کرو تے او کم مکاؤ، برادری تاں ساڈی ہن آونا شروع ہوئی کھلی۔ کل راتی مٹھیائی والے آ جاونا، جلیبی کڈھنی جیڑھی تھیں دے وچ وڑدی روٹی دیو گئی سی۔ جلیبی دیو۔ جلیبی ہر گھر نوں 5 کلو جلیبی دیندے پئے آں۔ اے جیڑھی تھیں دی وڑ ہوندی ہے سمال دی۔ یار، او تے گل ہے کہ گل ہی کوئی نہیں۔ کم تے یار میں آ جانا۔ نہیں تے رولا کی ہے؟ ڈھڈ ملینا ہے۔ ڈھڈ ملینا، ڈھڈ دی پیڑ جاوے تے چھڈاں۔ کیوں؟ کی کھادا ای؟ دتا کی نے؟ پہلے دے گیا سے تے آلو تے گاجراں۔ دوئے دے گئے تے نرول آلو۔ تریے دے گئے تے دال۔ چوتھے دے گئے تے آلو گوبھی۔ پنجویں دے گئے تے آلو تے میتھری۔ او بڑیا کو لڑے بیٹھے۔ او کبھار تے جیڑھے گھر وڑدے نے، اس گھروں کٹا مکیا ہی کدی نہیں۔ تو سانوں کٹے دی خوشبو ہی نہیں دتی۔ اس جیڑھے کٹا پکایا، او جدوں زردہ چاول بنوایا، پر پراہنے اتوں آ گئے، میں مڑ انہاں نوں کھوا کے تے تہانوں او آلو گاجراں دیاں کھواونیاں پے گئیاں۔ او یار، اسی وی تے تہاڈے پراہنے ہی آسے نا۔ ہلو، اک منٹ چپ۔ ہاں جی، السلام علیکم۔ ظفر بولدا پیا؟ اچھا، اچھا، رمضان ہے۔ کی حال ہے بھاؤ، ٹھیک ہے؟ ہاں، سنا، گڈی ساریاں مکمل ہو گئیاں، ترے دیہاڑے سارے رہ گئے یار۔ جنہاں بندیاں ول گڈی کئی نوں دتیاں، ہن فون کر کے پئے آہندے ساڈے ول تساں گڈ کائی نہیں گھلی۔ ہیں، او میں تے راہ سمجھینا۔ نشارے دے کولوں سڑک لاہندی پئی ہے، سدھا حشمت کا ٹھٹے توں جاونا۔ حشمت کا ٹھٹا کراس کردے اگوں پھاٹ ہے۔ پھاٹ دے وچوں اگاں نکل جاونا، سدھا اگوں ملاحاں دیاں ڈھاریاں تے للیریاں دیاں۔ اوتھوں بیڑی بہو تے پراں پار مامند والے سدھا ہو جا۔ ہاں، تے اے دے آیا اس سائیڈ ساری تے۔ اچھا، خانوانے، کھیوا، ڈھاڑی۔ ہاں، سنا کی کجھ بنے؟ کی شے؟ بیڑا بڈنے تے ککھ نہ رہنے، نہ تے رڑی کٹا دتی۔ انہاں چواں جگہ توں 150 روپیہ بنے۔ او انہاں نا ساڈے نال شراکت کیتی ہے بھئی انہاں دا جیہڑا کمی ہے، اک تاں پچھاں جا کے کم دھندا نہ کرے، دوآ انہاں نوں گالی کڈھے۔ او میں تاں ہک ہک گھر نوں 200-200 دتا ہویا انہاں دے کمیاں نوں۔ چلو میں باؤ تینوں خوش کریساں، توں نہ پریشان ہو۔ تیرے توں اندروں ہی رت امدی پئی ہوسی۔ صحیح گل ہے، غریب بندے نوں ایہو ہی ہوندا، لاگ ہو گئے یا چلو ایدوں گڈی دے چار آنے بن گئے۔ چلو ٹھیک ہے، ادوں ہو کے تے آ جا۔ آہ تاں حالت ہے کوکو۔ کی بنے؟ ہن او ویکھ لا، چونہہ تھیاں دے وچ 150 روپیہ اوہدا بنے وی دوگی دا۔ اے ساڈے نال جان بجھ کے کردے پئے۔ اور جان کے شراکت بازی۔ ہن ہوراں بھاجیا یار، او دوآ مصلی ہے تاں او وی پھٹا کھلوونا۔ اس تاں پٹنا ہویا، او تاں میں تو ڈھیر گل تاں نہ کردا پیا۔ کی گل نہ کردے پیا۔ او جیہڑی او آکڑ ہوندی ہے، مصلی۔ ہاں، او نکلے۔ میں نہ کہ دل تپیا دا پیا، میں نہ کہیں دا سر لاہ چھڈاں۔ اچھا۔ میں کہو کیوں؟ جیہڑے گل کٹے دی میرے نال کیتی ہے تے میں کٹا نہیں مکن دیندا۔ جیہڑے آلو تے گاجراں تے آلو تے میتھری تے آلو تے گوبھی۔ اچھا، ہن گل اے کوکو، توں کٹے دے نال روٹی کھاونی ہے؟ میں تینوں کٹے دے نال روٹی کھوائیندا۔ ایہہ نہ کھواوے۔ او بندے دا بچہ ہی نہ ہووے تے ہن ہوراں بھاجیا، میری بے عزتی بڑی نہیں۔ چل۔ ٹھیک ہے۔ چل۔ ہوراں بھاجیا، تیری مہربانی۔ او ملکہ بنا ہے۔ او کدے چارے چائی ہم؟ اچھا، تیرے ول آیا۔ تے کیوں آیا؟ ترے دیہاڑے تے سارے رہ گئے۔ ترے دیہاڑے رہ گئے تے گاجراں تے آلو پائے ہوسن جیہڑے کھواؤں ہے۔ گل تاں سنو۔ اسی سوہنا کھاندے آں، کوڑا ڈھائیندے آں۔ اوئے، آ شادی آئی کھڑی۔ پچھاں ہتھ کر، شادی آئی کھلو۔ اگے ساڈیاں شادیاں کوئی نہیں ہوئیاں۔ اساں شادیاں کوئی نہیں کیتیاں یا ملاقات۔ آندا رہیا بھی میں کئی نال دلاں دا سر لاہ چھڈاں۔ او وی بے غیرت کے ہن اگے ہواڑ کڈی ہے تے مڑ توں کی کر لینا، پچھا ہتھ کر۔ میری گل تاں سن لا۔ لڑیا نہیں، گلاں ہوندیاں، اتنی محنت کیتی نے تے ہن ٹائم تے جے تسی نہ آئے، کوئی ہور آیا تے سانوں ہی بندے گال کڈھیسن۔ میں آنا تھانوں گال نکلے۔ تھانوں ملو سدے۔ آ پرا ہو جا، میں کوئی نوں آونا۔ اس نالوں گھر ویلے بہہ کے سکیاں چیر لیساں۔ جس ویلے میں پولا لاہ لینا ہے نا تے میں تیری کنڈ گھٹ چھڑنی، اس ویلے تینوں پتہ لگ جاونا بھی مینوں عزت نال آکھیا توں۔ ہن کم کی ہے؟ اوہ کم ہے جیہڑا گھر دے وچ ہوندا پیا۔ او اے دوست اوتھے جا کے جیہڑیاں اس کیتیاں ہن مینوں پتہ ہے۔ ہن تہاڈی آخری خواہش کی ہے؟ ہاں صاحب، جیویں توں حکم کرے، میں تیرے اگوں اگوں لگ کے پئی۔ تے کم تے چلو۔ تے منہ تاں دھوواں۔ منہ دھو لا تے روٹی جیہڑی اگے جیہڑے آلوآں نال کھا لینے یا سبزی نال، ہن روٹی تہانوں کٹے نال دیساں۔ ہن خوش ہیں؟ اوئے ہن تاں خوش ہو جا۔ گواڈیاں ہیں تے گواڈیاں نوں رشتہ داراں نال ڈھیر پتہ ہوندا۔ بڑیا میں کٹے نال تسی کھڑے کھاندے ہو قربانی والے دن۔ او یار، تینوں روٹی کٹے نال دیساں، مڑ بس۔ ساری زندگی آپ تاں کھادی نے بکری۔ اسی مڈھوں نہ کھاویے، تیری گل پیا کردا۔ گڈو تاں پہنچ گیا۔ اوئے اندراں کھاونی قوم، او ساناں دے دشمن۔ کھلو جا۔ پیو دادے تہاڈے چھج ہونے، تسی تھے چاہیو تے تسی اپنے آپ نوں ٹرنیلی خان بنائی بیٹھے۔ میں نوں منہ اگاں منہ دھوویں، چا لگ جے۔ اگے لگ، اگے لگ تے نکا لگ گئی۔ جاندا ہے کہ نوں جاندا؟ نوں جاندا میں۔ میں تینوں کہنا کہ توں آکھ دے کھڑا اتھے۔ لگ اگے۔ لگ۔ نہیں مو جاندا۔ میں تینوں کہنا پیا۔ میں نہیں مو جاندا۔ اگے لگ تے۔ میں کوئی نوں جاواں۔ میں کہنا اگے لگ۔ میں ٹریکٹر نال دھریک کے ہی لے جاونے۔ نہیں مو جاندا۔ اے میرے شریکاں دے وچ بے عزتی نہ کرا۔ توں اتھے اچ مینوں بھڑ چھڈنا۔ آ میرا بھرا، تینوں کٹے نال روٹی دے بھائی۔ تے پہلے منت چا کرے۔ ہلا ہن منت چا کرے۔ جیہڑیاں چار سٹیاں آئی نہیں۔ اے آ میری ہن پگڑی آ پیراں چ، ہن تاں ٹر پا۔ نہیں مو جاندا، میں جاواں۔ اوئے ہن تینوں کی دساں؟ میں نہیں مو جاندا۔ تو راجو جاونا وی ائی۔ لا۔ میری اوڈے دی ودریاں ہو جاونے، میرا میٹر نہ شارٹ کر۔ تے میرا پیو توں ہو گیا، مینوں لے کے چلنا ہے کنوں، چلنا ہے کنوں، چلنا ہے۔ توں اونج نوں ہو سکیا کھلوندا، توں اونج نوں کھلو۔ لگ اگے، لگ اگے، لگ کنجر اگے، لگ اگے۔ چلنا ہے کنوں جا، چلنا ہے کنوں۔ انورو۔ ہاں جی۔ ایدوں ویکھ لا، ددڑ مچائی کھلی آئی۔ تے کی کراں، میں صفائیاں تے کرنیاں موں۔ ہلا انج کرو، ہاں۔ اک کم ہور کر۔ ہن مڑ اودوں فون آیا جی، اس لاڑے دے ساہریاں ولوں۔ میں ساریاں تیریاں گلاں سنیاں۔ انہاں دے اٹھ گھر ہور برادری دے نوں پیندے نیں، انہاں نوں جا کے سدو تے اوراں جائیں لے ویا، نہیں تے ساڈے ول نہ ویا۔ ہن میں کیہڑی واہ کراں؟ او تلو، او تلو، کیہڑی دنیا چ وسدا پیا ایں؟ تھلے آ۔ میری تے قسمت انج اے۔ تینوں لیا تاں اس ویلے وی انجے کرنا پیا۔ ساری تہاڈی برادری دے پیر پھدنے پئے، تاں توں کوڑا میرے گھر آیو۔ ہن پچھوں اے وی اسے گل تے لگے کھلے۔ جیلے تیریاں بھیناں پرنیجیاں، اوہلے تاں بڑے آکھیا بھئی پانی ویٹن تک ای تساں دے کے ونجو، ہیں؟ اس ٹائم کوئی نہیں پتا، سارے کم انہاں دے ساہوریاں کول کروایا۔ اڈیا کھلاں، دل پیا آہندا کدھ دے ٹکر ماراں تے سر پاڑ چھڈاں۔ مار، شابا مار۔ پیڑ ہوندی اے ماراں تاں۔ پیڑ ہوندی، مینوں اے دس۔ ہاں۔ سمرو پئی آہندی اے، میرے گھر والے نوں اتنا ماریا سی، اتنا اوہدی کنڈ لاہ لئی سوں۔ ہیں؟ اوہدی کنڈ لال کر چھوڑی اے۔ جتنے what sip چ نہیں ہوندے۔ ہاں۔ ایہدے سائیں چ اتنے ہی وٹ ہن، او اکڑ گیا۔ دوبارہ نا، میں نے آکھیا میں جاندا نہیں۔ اخیری ہن منا کے لے آندا بھئی تینوں کٹے دے نال روٹی دیساں تے ہوراں باجیا۔ اس جلیاں نا اپنے اکھاں توں، نالے لتر نہ لگدے تے سدھا ہی نہ ہوندا پیا۔ وے ایہو جہے بندے نوں نا پیار نال رکھیندا، انہاں دے کول پیار نال کم کروا۔ کم کر، ہن 2 دن رہ گئے، کوئی پوچھو پاچی اپنے منہ دے وی کر لا، یار 13 وجے کھڑے نیں۔ خیر اے، اے ایویں ہی رہنا اے، تیریاں جھنکاں لگدیاں رہسن نا، اے ایویں دھرکیندا رہسی تے لعنت فٹے منہ ہوندا رہسی۔ چلو اللہ کرے عقل پے جاوے، جے میرے اتنے کیتے نال انج ہوندا اے تے تھوڑا سدھا ہو جاوے۔ منٹ لا، روٹی کھلائیں یا بنا، میں لے جانا آ کے۔ عقل پے جاوے، آپ لڑھی ویندی آئی تے لوکاں نوں متی لیندی ویندی آئی، ہیں؟ ترٹ مویا نہ ہووے تاں واتاں دا۔ ویکھے نا، اس کیڈی زیادتی کیتی اس غریب نوں مار کے۔ سمرو ایڈی موٹی موٹی ہاں ہی سٹیندی پئی آ۔ او جتنی اک ٹاڈ لائی ہے نا، تاں کٹے تے مطمئن۔ ٹاڈ میری کنڈ لائی ہے، کنڈ مونج کرا لئی، آکھیا کٹے نال کھاونی۔ اوئے ویکھ لے۔ ایتھے آؤ۔ ہاں، بیٹھے ہیں۔ میں آکھیا آپ لئی جاواں، او تیرے گھر دی ودی آ بھانڈے دھوندی۔ اے اپنی سوانی نوں میرے گھر دی ہن سدن لگ گیا۔ تیرے گھر دی نہیں، آئی ہوئی ہے ساڈے ول۔ اچھا، اچھا۔ چھویں رات دی تاں اتھے ہی ہے۔ توں مڑ اتھے جانا، تھک اٹھ کے تے جا کے ڈھے جا۔ اور آویں نا۔ مڑ کی ہویا ہے؟ اے تکا کٹا کی دے، کٹے کٹا لئی آمنا، کٹے دے نال ہی نہیں کھانی۔ کٹے دے نال۔ لئی آمنا، لئی آمنا۔ سدھا ہویا ہے کہ نہیں؟ رچھاں دے واٹ قلندر ہی جاندے نے۔ اے تو ہی what تھلے لیندے، میرے تھلے نہ امدا پیا۔ ہاں، جویں آپ سوہنی ہے نا۔ اگاں بھجیا۔ اے کدے لئی ودا ہے؟ اگاں۔ او تے مار دی اے کی؟ تے تساں آکھیا نا اساں روٹی کٹے دے نال کھاونی ہے۔